معاملہ گزرے حضرت معاویہ دے نال تے انہاں دی شخصیت نوں لین دے عبداللہ بن سباب آ جائے مدعا تے باقی یہ بالکل بیٹا نا گل نوں ملیا میٹ کرنی جویں تفتیش دا رخ بدل لی پولیس ایویں بندہ اصل چھڈ دے ادھر نوں رخ پھیر اداں عبداللہ بن سبا سی پھر کدھر گیا ہاں ساری سلطنت فطور پاؤندا رہا تے انہاں دسدے آ گورنر اونوں کر دیندا سی یہ بھی حضرت عثمان تے گورنر دی تے انہاں دی نالائکی ہے تے بجائے انہوں پھانسی دین تے کتے نوں جے کوئی ہیگا سی شہر نوں کرتا اوتھے اگ لاوے او لاتی اگلے چ کرتا کچھ بھی اور بعد دسدے نہیں تو کدھر گیا پھر آسمان انہوں اٹھا لیا زمین نگری بناوٹی گیا یہ شکر ہے عبد الرحمان المعلمی جڑے ساڈے اہل حدیث عالم سی نا یمن انہیں بہت اچھے طریقے نال لکھا جدو پرویزیاں نے آخیا نا سنت دے منکر جڑے سی مصر کہ تسی کہڑا دین لئی پھر القید السیاسی نہ رکھیا کیا پڑھیا مکاری دے طور کے عبداللہ بن انہیں آخیا بھائی اللہ جزائے خیر دیتا حسین نوں کہ انہیں اس افسانے تو ہوا کر دیتی ہے اور جزائے خیر دے کہ انہیں بالکل واضح کیتا کوئی عبداللہ بن سبا نہیں کوئی غلطیاں حضرت عثمان دیاں سی مسلمان اٹھے سی صحابہ دے خلاف اٹھے کسے یہودی دا کوئی دخل اہل حدیث عالم دی پئی ایڈا وڈا جنہیں کئی جلداں اثری صاحب ہوراں نے رکھیاں مگر عبد الرحمان بن المعلمی نوں پوچھ لو بناوٹی گل